ہر پاسے رونقاں لگیاں کیا باتاں نے رمضان دیاں جڑے ایسلے بندے جاگ رہے یہ رمضان دی برکت ہے یہ تاک رات دی برکت ہے اور میں تانوں دساں یہ تاک رات میں اور جگہ تے دیتی سی انہاں مینوں مسجد نبوی چوں کلپ سینڈ کیتا کہ تہاڈا مسجد نبوی چ بیٹھ کے اعلان کیتا ہے کہ ناصر مدنی صاحب نے 5ویں تاک رات برج آنا ہے وہ مینوں کلپ سینڈ کیتا اللہ دی قسم میرے دل دے وچ نا اتنی محبت بیٹھی کہ کتھے مسجد نبوی تے کتھے ساڈے جے گناہ گار دا اودے چ ذکر ہو گیا تو اودے چ اعلان کیتا انہاں نے بھی مدنی صاحب ساڈی او میرے دل چ ایسی ادی محبت بیٹھی میں کہا بھائی کتے بھی ہواں تاک رات تیرے کول آواں تے اللہ نے یہ دی کیسی قسمت بنائی لاما اسلم ظہیر صاحب دی کہ مینوں مدینے ویڈیو بنا کے ایتھے سد لیا ہن سویرے آپ مدینے چلا ہے اس پنڈ والے دی بڑی قسمت ہے ایتھے ون سونے مولوی آندے ہاں جی اور اللہ دی رحمت ہے کہ ناب جی اسلم ظہیر صاحب اس پنڈ والوں کہندا بھی نہیں کہ بہتے پیسے دو ہاں جی بس جلسے کرائی ہوندا میں اور مینوں امید ہے کہ جدوں لاہور چوں قیامت نوں اعلان ہونا ہے نا کہ ساریاں مسجداں والے آؤ تے کنے کنے زیادہ دین دے جلسے کرائے مینوں بڑی اللہ دے دربار چ یقین ہے برج دا ہی نام ہونا پہلو نہیں کوئی دے کوئی مبالغہ رائی نہیں ایتھے جلسے بہت ہوندے اور میں دعا کرنا ہے کہ اے جننے 22 سال ہو گئے یہ میری یاری انہاں نال بڑی پرانی 27 سال تے مینوں جلسے کردے ہو گئے تے جدوں موٹر سائیکل تے میں جانا ہاں یہ ادوں دے میرے یار نے بالکل ینگ ہوندے سی ایک عثمانی صاحب سن ایک تسی وہ تے اللہ بخشے پتہ نہیں ہن کتھے ہاں اللہ انہاں دا گاہ دا بھلا کرے تے اے میرا یار ویلو زندہ ہے کہو آمین اللہ جننے بیٹھے نے ساڈے سارے دی عمر چ صحت والی ایمان والی عزت والی سکون والی زندگی نصیب کرے اے جڑے میرے یار نے اے اتھوں آئے نے ملک پور دے نال پنڈ ملک پوروں میرا یار او دے نال نمبردار اتھے بھی آندے جاندے رہی دا گنجیاں تو بھی عید بھی میرے یار نے گول گپیاں لا یار آج چند سارے کتھوں آئے نہیں میرا گلا خراب ہو جائے گا میں نہیں کھانے میں جلسے کرنے ہاں میرے بیگم نہیں لے جاواں گا وہ بڑیاں کھا لی ہے نا گول گپے مل کے پڑھنا ذرا پیار نہ قسم سرور آ جائی ہر پاسے رونقاں لگیاں کیا باتاں نے رمضان دی اچھا میں فتوہ دینا ہے جڑا بندہ ایک دفعہ رمضان کہے گا انہوں 3500 نیکیاں ملنیاں 3500 کنے ہزار جے نہ ملن قیامت نو تہاڈا میرا گریبان اس تو بھی زیادہ مل سکتی اللہ کہتا مینوں کسی دی روک ٹوک نہیں میں ود بھی دواں مینوں کون ڈھک سکتا یہ عام دناں چ لفظ رمضان کہیے 50 نیکیاں تے روزیاں چ لئیے تے 3450 نیکیاں زیادہ کیوں نے اے رمضان دی برکت اوے اللہ تے بخشش دے بہانے لبدا ہن مینوں پتہ کنا ملیا ثواب ہن میں تانوں سارے نوں کہیا کہو رمضان تے مینوں ملی پہلو 3500 اپنی پھر ملی 3500 انہاں والی کنی ہو گئی 7000 پھر مدثر جمیل والی پھر حضرت علی 14000 ہو گئی پھر آپ بچے علی آپ صاحب جی تراویاں پڑھاؤں دے تراویاں ویتر پڑھاؤں گے ماشاءاللہ اچھا کنی ہو گئی پھر 3500 ادھروں پھر آپ 3500 حضرت صاحب علی کنی ہو گئی 21000 کلکولیشن ہی جواب دے گیا ہے کنے بیٹھے مینوں کلے نوں اینیاں ہن تسی پڑھو گے اے رمضان دی برکت ہے ہر پاسے رونقاں لگیاں کیا باتاں نے اچھا ہجے بھی کئی بندے چپ بیٹھے ہو میرا چان نہیں بولیا ویلا یار 3500 جے میں انہیں کہندے نا 35000 لبنا نہ کھلو
جے میں کہندا نا بھی 35,000 روپیہ ملنا ہے تے سارے کلاتے کھلو جانے یہ 35,000 تے پھڑیے 35,000 تے مینوں نہیں جان لگے نے دینا سارے پڑھو مل کے ہر پاسے رونقاں لگیاں کیا باتاں نے جدوں دا جلسہ شروع ہے جی بولے ہون شروع ہو گیا نا کم ہون دوبارہ او میرا تایا بھی بولے ماشاءاللہ اللہ عمر چ برکت پائے سارے ہر پاسے رونقاں لگیاں کیا باتاں نے عرشاں تو رحمت آئیاں ساڈی بخشش دے سامان دیاں اس مہینے وچ اکھ جڑی روئی ہے اس مہینے وچ اکھ جڑی روئی ہے اس مہینے وچ اکھ جڑی روئی ہے رب دی سوں او دی بخشش ہوئی ہے اس مہینے وچ اکھ جڑی روئی ہے رات قیام وچ اکھ جڑی روئی ہے تاک رات وچ اکھ جڑی روئی ہے رات قیام وچ اکھ جڑی روئی ہے رب دی سوں او دی بخشش ہوئی ہے او بندہ جنتی ہوندا اے برکتاں نے رمضان دیاں اللہ جنہیں بیٹھے رمضان دی بہار نصیب فرض اللہ اج دی تاک رات ساڈی نجات دا ذریعہ بناؤ اللہ جڑے ساڈے وڈے تر گئے انہاں دیاں قبراں جنت دا باغ بناؤ اللہ جڑے زندہ نے نسل در نسل دین دا خادم بناؤ اللہ جڑے بڑیاں خواہشاں لے کے بیٹھے نے تاک رات دی برکت نہ ساڈیاں پوریاں فرماؤ اللہ اکبر ویرا سنیے ذرا دھیان نال وہ بندہ جنتی ہوندا اے برکتاں نے رمضان دیاں پڑھو اے برکتاں نے چلو میں تھوڑی دوار مارا آپ پاسا ہو گیا میرا آپ پاسا مولانا اسلم ظہیر صاحب ہن میں ویکھنا بھی واز کدی بہت ہی نیکی چ مقابلہ جائز ہے ہن میری عزت رکھے جے میں تانوں ملیا ہے تے کڈ کڑا کے دو ہو بندہ جنتی ہوندا اے برکتاں نے میں دل خوش کیتا ہے پر واج ادھر بہت ہی سی مہمانداری ورتنی روزے نے ہن تسی ذرا اچھی بولنا دوبارہ ہر پاسے رونقاں لگیاں کیا باتاں نے ماشاءاللہ دل جیت لیا میرے والے پارٹی نے ماشاءاللہ جاؤ پتروں میں تانوں دعا دینا ہے کہ اللہ تانوں ساری زندگی کسے دا محتاج نہ کرے مولانا صاحب آئے نے میرے یار نے کی نام سی حافظ عبدالکریم صاحب اللہ انہاں دی عمر چ برکت پائے انہاں دا بیان ہو گیا ہے ہاں جی اے بہت میرا پرانا یار اللہ انہوں اس کسے دا محتاج نہ کرے دعا ہوندی جڑی دلوں ہوے اور میں دلوں اس بندے تے راضی ہیں کہ دے دل چ دین دی تڑپ کہ دین ہر جگہ تے پھیلے ایک کسے بندے چندی ہن تسی دسو بھئی مولانا اسلم ظہیر صاحب عمر گزارتی اس پنڈ دے وچ اسی ہونے ایتھوں میں ایک دفعہ گیا ساں تے ساڈے مگر ڈاکو لگ گئے اور ایتھوں مڑی دا نا پرن تے اللہ نے بچایا ہن بھی کیویں اسی کڈ کے لے آئے گڈی وہ اگ دا ڈریا ٹٹانے تو بھی ڈردا ہے پر ایک گل ہے وہ سانو ڈک بھی لیندے نا تے پیسے انہاں نوں تھوڑے جی لبنے ہی کیونکہ دن دا حساب دے آ جڑے تیل تول جنے ہوندے نے بولو یار انہاں نوں کچھ نہیں لبنا ہاں جی تسی جنے بیٹھے نا دعا کرو اللہ مولانا صاحب دیاں بیٹیاں نا انہاں دے نصیب چنگے کر وہ میریاں تیاں ہیں میریاں پتیجیاں پتر نیواں ہو کے بیٹھ ادھر آ کے ایتھے اللہ نیک صالح بیٹا دے بے اللہ دعا کرو اللہ میروں بھی ایک بیٹا دیتا اللہ ایک اور دے یار مولویاں بھی دعا کریا کرو تہاڈی اللہ سندا بڑا ہے تسی او دے پراونے جے میرے لیے بھی دعا کرو اللہ میرا ایک بیٹا اللہ دو کر دے آمین کہو عرض کرنا چاہ رہا مسلمانوں
میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والا ہوں۔ میرے رب کریم نے فرمایا والضحیٰ دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاد دے کاجل والیا عالم شاہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا آمین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سول والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینتق عن الہوا دیاں پاک ملیاں والیا قد نرا تقلب وجہک فی السماء دے تیرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا ایک امنی والیا سونیا محبوبہ حرما جی رب جلیل حکم کیے مسلمانوں عرض کرنا چاہ رہے آوے میرے نبی نو اللہ نے رحمت عالم بنا کے بھیجے آوے میرا نبی رحمت عالم ہے عرض کرنا چاہ رہے آوے میرے نبی نے 3 دن نماز تراوی پڑھی جنہوں قیام اللیل کہندے نے عرض کرنا چاہ رہے آوے مصطفیٰ پھر نہیں آئے صحابہ ڈیک دے رہ گئے عرض کیتی سونیا تسی نہیں آئے آپ فرماندے نے منو نبی اللہ خدشہ ہے کہتے اللہ پاک میری امت نماز فرض نہ کر دے ویکھ میرے نبی نو تیرنال کنا پیار ہے 5 نمازاں نے 50 ملیاں نے پر میرے نبی نے بار بار اللہ کو چکر لگایا تے 5 رہ گیاں تے اللہ دے نبی فرماندے نے میرے اللہ نے نال کیا سونیا میں اپنے فیصلے تبدیل نہیں کردا تیری امت 5 پڑھے گی میں 50 دا ثواب عطا کر دیواں گا قرآن انداوا ماں ارسلناک الا رحمتا للعالمین لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم خالق کائنات دا قرآن کی کہندہ پہ آئے میرا نبی مومنہ لی حریص بن کے آیا وے میرے نبی نو امت دا دردی بڑا بڑا پیار ہے میرے نبی نے فرمایا صحابہ میرا دل کردہ ہے میں ہر نماز دے اندر ہر وضو دے دوران مسواک فرض قرار دے دے وہاں تاکہ میری امت دے چہرے تے مودہ نہ بیالاؤ ذیقہ ٹھیک روے پر میں نو ڈاریں کہ میری امت دے بوجھ نہ بن جائے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے اپنے نبی نو رحمت عالم بنا کے بھیجے آئے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا میری امت کتے بوجھ نہ بن جائے لہذا میں نو فرض قرار نہیں دیندہ کدی کر لیا کرو کدی رہن دیا کرو شان رحمت للعالمین کانفرنس سے سنیے ذرا دھیان دینا اللہ دا قرآن کی کہندہ ہے میں اپنے نبی نو رحمت عالم بنا کے بھیجے آئے میرا نبی اپنے علی رحمت بن کے آیا وے بگانے علی رحمت بن کے آیا وے سونے علی رحمت بن کے آیا وے کوجی علی رحمت بن کے آیا وے اچھے علی رحمت بن کے آیا وے چھوٹے علی رحمت بن کے آیا وے امیر علی رحمت بن کے آیا وے غریبان علی رحمت بن کے آیا وے ہمسایہ علی رحمت بن کے آیا وے ویرا اپنے علی رحمت بن کے آیا وے بستیاں علی رحمت بن کے آیا وے شہران علی رحمت بن کے آیا وے جہان علی رحمت بن کے آیا وے میرا نبی سارے جہان واسطے رحمت دا پیغام لے کے آیا ہے عرض کرنا چاہ رہے ہیں عزیزان من آؤ ذرا مل کے پیار دینا میرے کملی والے محبوب نو ماننے والوں مسجد نبی چ میرے نبی بیٹھے ہوئے نے جیڑی مسجد تیرے پیغمبر دی اللہ مینو سارے انو مسجد بار بار وخا جیڑی مسجد تیرے پیغمبر دی او دیری سکی طاقت امبر دی جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں
جدوں روزہ ایدی نظر پینی ہے نسبہ والا سانو بھی دعاواں چ یاد رکھی روزہ رسول تے ساڑی بھی نبی علیہ پناہی درود سلام پڑھ دویں ساڑے اللہ بھی ویرا سلام پڑھ دیں مل کے پڑھنا ہے جیڑی مسجد تیرے پیغمبر دی دیری سکی طاقت امبر دی جدوں کنداں دسن مدینے دیاں تیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں جدوں روزہ اطہر تے نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھاں وچ نور پوے یکدم روشنائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل بے صبر دیاں کیا خوب صفائیاں ہوندیاں نے اللہ مانن نو ہن جی کردہ ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں اللہ دن چھتی آوے سارا لوری مکے جاوے اللہ دن چھتی آوے ہر مومن مدینے جاوے کتے جندڑی مکنا جاوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتے لائیاں نبی نے تلیاں او سیاں ویکھن چلیاں او گلیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سب نو بڑو اللہ وکھاوے سب نو اللہ جڑے بول دینے لے جاؤ باقی سارے آنو برکی روڑ تے ہی رکھی ہونتے بولو گے نا اللہ وکھاوے سب نو پڑھو پترو سارے پڑھو اللہ وکھاوے سب نو او گلیاں مدنی یار دیاں سب نے پیار نہ پڑھنا میں امید ہے انشاءاللہ تاڑا آج لکھا لکھیا جانا جے اللہ وکھاوے سب نو او گلیاں مدنی کیا گلیاں دی شان میں شیر پڑھاں گا تانو سمجھ آ جائے گی سو رب دی نبیاں دا سردار بڑا نا سو رب دے سو رب دے نبیاں دا سردار بڑا سونا رب خود پہ کہندا اے میرا یار بڑا سونا اپنے نبی نو سونا کہو رب خود پہ کہندا اے میرا بڑا سونا میں جمعہ بھی پڑھانا بھی گجران لے جانا ہے پر میں چاہنا ہے زور لاواں حضرت نے صدے آوے تاک راتے پنجویں تاک راتے میں چاہنا ہے سویرے پنجیاں روزہ ہو جانا ہے اللہ تیری میری رات دیکھے لائے اے رات ساڑی اللہ رسول دی یاد چے گزرے اے مدثر چھوٹا جا ہوندہ سی جو ہوندہ میں نے سنن لگ گئے ہون خود بچے آلہ ہو گیا نا اللہ پاک عمر چ برکت بالکل چھوٹا جا تھے جمعہ کوٹلی میرے کو پڑھنے جاندہ سی اللہ انہوں نظر بات تو بچائے ذرا تیان جنہیں دوست بیٹھے جنہیں نال پڑھنا ہے اب رستے مدینے دے ایک دوجے تو سونے نے اب رستے مدینے دے ایک دوجے تو سونے نے جڑا روز نو جاندہ ہے او بازار نا پڑھو بازار نا اونج مسجد نبوی دی ہر چیز پیاری ہے جڑا روز نہ جڑے آئے او مینار نا برکت
کی دیاں سفراں تو بندہ حق بھی تے جاندا اے اوے برج دیاں سفراں تو بندہ تھک بھی تے جاندا اے ہڈیارے دیاں سڑکاں تے بندہ حق بھی تے جاندا اے او لاہور دیاں سڑکاں تے بندہ تھک بھی تے جاندا اے پر سفر مدینے دا ہر بار کتنی بار چلے جی چوتھی دفعہ تے ماشاءاللہ ایک دفعہ بھی نہیں تھکے اچھا میں تانوں دساں تسی مینوں 10 کو وراں کہو نا مدنی صاحب کرو برج آنا برجو گھر جانا ہے میں نہ پائی میرے کو تھو پیسے لے لو میں نے اینے میرے کو نہیں چکر لگ پر مکے مدینے دی اتنی شان ہے سانو دیہڑی چ کوئی لاکھ وراں کہے نا ادھروں جاج بیت اتر اسی ایک دفعہ بھی سی نہیں کرنی کیوں پر سفر مدینے دا ہر بار اور ایتھے بندہ کسے ال جاوے گھر والے پوچھن لگ پیندے کدوں جانا جی بولو یار اینی مہنگائی پراؤنے سامنے کڑے سوکھے تے کئی نہ بندہ ہی پہلو کہنا پہنا میں پرسوں جانا بھی اگلے نو حوصلہ ہوئے بھی اے جان چھڑنا لا پر بے نیاز دے گھر چ جاؤ کدی اللہ نے نہیں پوچھیا کہ کدوں جانا جنہیں دن مرضی رہو مسجد نبی چ رہو بلکہ اتھے بابا سمسام گیا کہندا کیویں میں دلاواں دلایا نہیں جانا جہازاں دا کرچے بنایا نہیں جانا علوماں دا چکر لایا نہیں جانا حال بنجر میں تو چلایا نہیں جانا چھندا دل بھی میں تو منایا نہیں جانا کیویں میں دلاواں دلایا نہیں جانا ربا شاید ہن میں تو تے آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا تو سعودی حکومت فرمان کر دے اینوں نہ کڈو ایتھوں آیا نہیں جانا اللہ زندہ باد زندہ باد اللہ میرے بچے دی عمر چ برکت فرمائے اللہ صحت علی زندگی دے جوانیاں مانے تتی ہوا بھی نہ لگے نظر بات تو بچائے آفت صاحب دے 10 پتر نے اللہ سونیاں 10 پترانو اگاں 10 ہور دے سکار دی جماعت ہوئے ہمیں بھیچی گل قسمت آلے نا آپ صاحب حضرت یعقوب نبی نو اللہ نے 10 پتر دے اللہ پاک نہ بچے نظر بات تو بچائے ہن میں نے ایک یار شیر یاد آ گیا ہے میں اور قسمیں 10 پتر دسے نا بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں تیاں بکریاں 4 دیاں بڑھا با اللہ میری پین سمیت جنیاں بے اولاد نے اللہ اولاد دے دے کتے 10 دیتی جاندہ ہے کتے ایک بھی بڑھا باپ شعیب تے پت کوئی نہ میں نے آج صبح فجر والے گجران لے ایک بندہ ملیا آدھا میری 6 تیاں نے انہوں پیار دو سر تے میں پیار دیتا نا جلسہ سننائیاں تے ایتھے رو پہ انہوں یاد کر کے اللہ انہوں ہیرے ورگا پتر دے دے اللہ چھیاں پہنا انہوں ویر دے دے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں تیاں بکریاں 4 دیاں بھلا شعیب دا نہیں سی عبد المنان میرے والویگ بھلا شعیب دا نہیں سی دل کرداؤ چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کرداؤ ایتے مرضیاں رب غفار دیاں دار اصل کی دے دیاں گندیاں نے شانہ سمجھیاں
نہیں دگار دیاں کتے پتر دے مونو کوئی ترسد آئے تو بیٹیاں بیٹیاں چاہ دینا کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈے آندی میڑ پا دینا کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینا میرے نبی مسجد نبی تے بیٹھے نے ای تو گل چلی سی میں شیر سارے پڑھے نے میرے نبی کو ایک بی بی کھڑی ہے بار جتیاں چان کے ایک وڈیری جی مائی ہے آندھی ہے سونیا میری گل سنو میرے نبی دے یارہ نے گسا کیتا ایک کون ہے جڑی نبی پاک نو اشارہ کر کے اپنے وال بلا رہی ہے تے میرے نبی اوتھوں اٹھے تے جتھے جناب اعلی جتیاں نے مسجد نبی دے بار اوتھے بی بی کھڑی تے آپ آن کے ملے صدقے جاوانی اماں جدے کو نبیاں دا سردار چل کے کھڑا خسمت والی اماں تے آپ فرماندے نے اماں بول آندھی پتر میریاں گلاں سن کہیں دینے گھنٹا گلاں کر دی رہی 2 گھنٹے تے پھر نبی پاک آئے تے صحابہ دے سونیاں اے تے مدینے دی پاگل عورت ہے اے دی کون سندا ہے اے تے پاگلیاں مار دیے مصطفیٰ پھر اٹھے آپ فرماندے نے اس اماں نو لب کے لے آؤ اوے اماں نو پھر بلا کے لے آئے تے مصطفیٰ کریم فرماندے نے نی اماں جدو تیریاں گلاں کوئی نہ سنے اپنے پتر محمد نو سنایا کر جدی کوئی نہ سنے او دی گل میں ہی سننی اللہ اکبر تمہیں کدی سکیاں ماواں دیاں سنیا کر کدی سر چ کنگھی کریا کر کدی ماں دے سر چ مالش کریا کر کدی کنا چو میل کٹیا کر کدی ماں کول بیٹھی ہوئے ماں دے پیراں نو تیل لایا کر ماں ستی ہوئے ماں دوں ویرا دبایا کر نیند نہ پوے ماں دے پیراں نو کوڑا تیل چسیا کر اماں تینو سکون ملے سر تک سکون پہنچے ماں سوئے ماں نو نیند نہ آوے اے گردن دے پٹھے دبایا کر ماں دے اے کندے دبایا کر انہاں موڈیاں تے چک چک کے تینو شاہ زور بناتا تے ہاتھ کمزور ہوگی بہت یاد آتی ہے ماں وہ سب تو پہلا اٹھ دیئے پتر 5 منٹ رہ گئی پتر 20 منٹ رہ گئی پتر 10 منٹ رہ گئی یہ پتر ایتھے ہی روٹی کھالا بیٹھتے پر جدنے اکھاں میٹ گئے سرگی ستیاں ہی لنگ جانی کسے دوبارہ جگانا نہیں اپنیاں ماما والے تھا کوئی لیندہ نہیں اسماعیل یہ عبد المنان کو بھیجو گل بڑی وڈی ہے اپنیاں ماما والے تھا کوئی لیندہ نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈون دیئے بھکیاں رہ کے لوکھو پتر جون دیئے ودی کٹی جے مل جاوے تے کھان دیئے یہ جتنی آنکھیں عشق بارے میں چاہنا تاک رات اکھاں گلیاں ہو گئی ہیں مالک ساڑی رات لے کے لالے نجات دا ذریعہ بن جائے ساڑے وڈے جڑے تر گئے نے اللہ معاف کر دے اپنیاں ماں والی تھا کوئی لیندہ نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈون دیئے بھکیاں رہ کے لوکو پتر میرے کہنتے بھکیاں رہ کے لوکو پتر جون دیئے ودی کٹی جے مل جاوے تے کھان دیئے بادشاہاں والے لاڈ آپ لڈان دیئے ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے جد ماں پہ کبری ڈیرے لو انہیں ڈالر کمائے گل یار پوچھ دے روٹی کھا دیئے کہ نہیں گل ماں پوچھ
پوچھ دے راتے ستا ہے کہ نہیں گل ماں پوچھ دے راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے آئی فون لے آیا گل پت پوچھ دے میرا زیور لے آیا گل بیوی پوچھ دے کنی چھٹی لے آیا گل ماں پوچھ دی ایک اوہ 5 منٹ ماں کل بیٹھیا کرو صبح بھی بیٹھیا کر شام بھی بیٹھیا کر وہ تیرے صرف بیٹھن دے پکھے نے انہوں نے تیرے کو لالچ کوئی نہیں 1 سال ہور لالا گل بیوی کر دی شہر مکان بنالا گل اولاد کر دی ڈیفینس مکان بنالا گل اولاد کر دی ویزا ہور لوالا گل بیوی کر دی پیسہ ہور کمالا گل اولاد کر دی چھٹی لے کے تو آجا گل ماں کر دی صرف تینوں ملن دی پکی انہوں کچھ نہیں چاہیے بہت یاد آتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تو ماں نے وہ چاہتے تھے میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملا ہیں ماں بہت یاد آتے ہیں ماں سرگی ویلے افطاری ویلے ماں تے باپ تو پہلا کوئی شے نہیں کھانی مرکی پڑ کے ماں تے باپ تے منہ پہلا لونی کھجور ماں کے پتر خیر ہے آکھی اماں ناصر بدنی آیا سی برج وچ وہ دسدا پیا دی ہی وہ اپنے ہاتھوں کھلاتے تھے مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں میرے نبی کریم نو ماننے والو سیدہ ام حبیبہ نا جی ہجرت کر کے ابشا چلے گیا رستے چے خامن مرتد ہو گیا تے باپ نے گھروں کر دیتا آندہ نہیں ام حبیبہ یا مینو رکھ لا یا مدینے والا رکھ لا کہندی بابا میں تینوں چھڑ سکتی ہیں پر میں محمد کریم نو نہیں چھڑ سکتی میرے نبی کریم نو اللہ نے ٹیلی فون کرتے سونے ام حبیبہ نا نکاح کر لو میرے نبی کریم نے قاصد بھیجیا نجاشی نو کمی میرا حق مہر بھی دے گئی تے ام حبیبہ نا میرا نکاح بھی پڑھ دے نکاح ہو گیا اسے نکاح چے تیری میری ماں مومنہ دی ماں مدینے آگئی ایک دن سکا باپ ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا مکہ تے مدینہ 400-500 کلومیٹر دا سفر ہے سنیا جے دھیان دینا تے ایک دن دل نو روگ پہ گیا جنہیں تینوں کروں کڈیا اج کی کہندا ہے میں بیٹی نو میلا ماں تیاں دور نہ وے آویں ویکھی بابلا عیدہ لے کے کون آؤ گا راواں تک تک دل ڈب جاؤ گا عیدہ لے کے کون آؤ گا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹور جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وہ سب پیڑاں نے مندیاں ہر مندی پراواں دی پیڑ وہ پہنا کیویں جیوندیاں مر گئے جناں دے ویر وہ پتر موئے نہیں پول دے ناصرہ پاویں ہو کے مر
مرن فقیر او بہناں کیویں جیوندیاں مر گئے جناں دے ویر ہاتھ جوڑاں گا گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل شیمپو دی نہیں گل صابن دی نہیں ہر منڈی چوں ہر شے لب جاندی ہے لاہور دی منڈی چوں سیویاں لب جاندیاں نے آ تیرے پگالی اڈے تو سیویاں لب جاندیاں نے برکی چنگی دگیش تو بیویاں لب جاندیاں ہیں حضرت کوٹلی میر محمد ستو کے ہر پنڈ ہر شہر چوں ہر شے لب جاندی ہے پر انہاں منڈیاں چ سیویاں لجان والا باپ نہیں لبدا انہاں منڈیاں چیداں لجان والا ویر نہیں لبدا او فیصلہ آباد جڑا بچہ پوت ہویا ڈور پھرن او آسم میرا دوست سی او دے کول میں ٹیلاں لے کے کار لائیاں فیکٹری لائیاں دکان تے کام کردا سی میری گڈی چ ٹیلاں رکھدا ہوندا نماز دا پابندے چیدوں 4 دن بعد او دی شادی تے لوکو دی ماں نے قبر تے مسحری سجا دتے وے پتر تیریاں تے مسحریاں کار سجنیاں سی ایتھے چند منور صورتاں دے دے قبری پا او پتر ویکھیا بھوک لیندی ایڈا سونا جوان ایتھے چند منور صورتاں دے دے قبری پا ایتھے رڈیاں ہون سہاگنا اجے منو نیلتا چا ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹھا ایتھے بدے آ پرونا اے تو آیا پرونے آنو جانا پیندا ہے ایتھے کسے بھی نہ پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا نہ ہتھا نال کنبا دفنایا پرونے آنو جانا پیندا ہے میرا پورا خاندانی دفن ایک ماں میرے کول ایک کوئی سارا خاندان دفن ایس دنیا چ رہن نو دل تے نہیں کردا سارا خاندان قبر چ چند رشتے باقی پر جان رہنا پیندا جب تک زندگی گزارنی ارے دنیا دکھاں دا کار چھڈ پنجرے اڈ شہباز گئے ہسدے واسدے کار چھڑ کے قبر کر عرشاں وال پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے یہ تو سب مسافر تھی گئے نے اللہ اکبر جگہ جی لگانے دنیا نہیں ہے یہ عبرت کے جا ہے تماشا نہیں ہے مکی ہو گیلا مکان کیسے کیسے زمین کھا گئی نا جوان کیسے کیسے ہوئے نام مربے نشان کیسے کیسے مٹھے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئے نا جوان کیسے کیسے اللہ جاندہ لفظ بڑے ورد والے باپ دے کلیجے نو روگ پہ گیا آندہ میں اپنی تینوں ملے آوان اللہ اکبر تیاں دے قسمت پردیس و بابر پتران لے جگیران دکھ سکھ سیون چپ کر رہمن تیاں دیاں تقدیران عید دن جایا کر پہنانو عید دن جایا کر تیانو عیدان تے شبراتاں یاں لوگ گرانو آئے ہونی آندے پھر محمد جنانو موتان لجائے عیدہ ہونیاں ہیں صرف اسا تو صحیح ملنا ہے پیاریاں نہیں ہونا مدت گزر جا ہویاں مدتاں وات کوئی آیا نہیں وہ کدی آئے جڑے تر گئے ملک صاحب کتھے ہو جڑے تر گئے رانا صاحب نہیں ہوندے میرے بھائی مدثرو قدوں ہوندے نے ہویاں مدتاں وات کوئی آیا نہیں میرا مڑ وطناور پایا نہیں کچھ سنیا حال
ڈیکاں رکھیاں کدی خواب چی آ جائے کئیاں نو خواب چ بھی نہیں ملدی کئیاں نو خواب چ بھی پیارے خواب چ بھی نہیں ملدے ایندے دل نو روگ پیا ہے تے تر پہ نے تیور بوا کھڑکایا نا اندروں آواز کرنا چاہی اے میرا لال میری تی بوا کھول ترس گئے کان کوئی منو پتر تی کوے باپ دی آواز کان چ پئی 2 فٹ ادھر 2 فٹ ادھر فرق کنا 4 فٹ دا تے ہن سفر ہی نہیں موکدا دروازہ کھولے آؤ بسم اللہ اہلا و سہلا مرحبا جی آیا نو ابا جی بیٹھو سامنے باپ ہندہ تیئے میں تیرے تے تیرے نبی اینی دشمنی ویر کمائے تے تو میں بسم اللہ کہہ کے دروازہ کھول رہی آندھی ابا جی اے ہوئے گال تانو سمجھ نہیں آئی محمد رشتے توڑن والا نہیں رشتے جوڑن والا بن کے آیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ کہندی ہے لکھاں بیر بیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے بٹے مٹھا میوہ بیری دیوے تے مڑوی وٹے کھاوے ویخ بیری دا صبر محمد تے مڑوی پھال دئی جاوے تے پتہ کی آندی کہندی ابا جی بیٹھو دنیا نو پیغام دیتا ہے کہ دشمن بھی بوئے تے آئے تے کی کرنا ہے جو دکان دے اندر ہوئے تے اوہ دیوے بیچارہ کتھوں دیوے ہو تینو لال محمد تے کولے بیچن والا جملہ بڑا قیمتی ہے صدقے جامع توجہ میرے وال اللہ جاندہ ہے باپ نو بٹھایا دنیا نو دسے آئے کہ کملی والے دا اخلاق دشمن بھی بوئے تے آوے تے سینی کرنی انہوں اف تک بھی نہیں کہ اینو کہندے ہندے سی توجہ نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا پڑھو نبی انسا زمانے میں نہیں آیا متی تجھ سا زمانے میں نہیں آیا گا قدر نبی دا کی جان ہو جڑے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے تے سونگے بچ مدینے قدر یوسف دا مولم ہویا تے بائیاں مصر گیانو قدر نبی دا مولم ہو سی تے قبرہ وچ گیانو قدر پلاندا گرجے کی جان آئے تے مردے کھامن والی قدر پلاندا او بلے بل جانے
تے صاف دماغا والی قدر پانی دا او مچھلی جانے تے جا جانے مرغابی قدر نبی دا او اللہ جانے تے جا جانے اصحابی اللہ میرے پرا دی عمر چ برکت پائے ہاں دیئے ابا جی کھلونا بسترہ کٹھا کرتا ہاں دیئے بیٹھ جاؤ ہاں دے لے لال ماپے تے آنتیاں دورہ وشاندیاں ہیں تے تو اگلے چکتے ہاں دی ابا جی میں جے اپنے نبی نو کلہ خامد منیا ہوندا نا تے میں بسترہ نہیں چکنا منو مرشد منیا ہے تسی اس بستر دے قابل نہیں کیوں تو اے باپ میرا میں دی تیری اس بات اندر کوئی شک نہیں پارے بسترہ پاک رسول والا ایتھے بیٹھنے داتے نو حق نہیں تیرے جانو نجس قرآن آکے اس بات اندر کوئی شک نہیں انہا شرک لظلم عظیم انہم المشرکون نجس اللہ نے مشرک تے جنت رام کہتی ہے انہم من یشرک باللہ فقد حرم اللہ علیہ جنہ آندھی ابا جی تسی کئی خداوان دے منن والے تے میں اس نبی دا کلمہ پڑھیا جڑا ایک خدا کے جکن والا ہے اللہ پاک جنہیں بیٹھے عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین واللہ عاقبۃ المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم اللہ جو سیری دا انتظام کیتا قبول فرما